حضرت نال ہوں تیرے سفر ج برکت کوئی نہیں آونی خدا دا عذاب آونا ہے اج لوگ دن مسائل بنے پریشانیاں بنے نا وجہ اے ہے جو اسا قرآن دا دامن چھوڑ دیتے اگر قرآن کو سینے نال لوا رب کعبہ دی قسم ایہو قرآن برکت آلائے ایہو قرآن رحمت آلائے ایہو قرآن شفا آلائے مت تو ساکھو جو مولوی آپو گال ہی بڑھائی ودینا نہیں کھول اللہ دا قرآن 15واں سپارہ سورت بنی اسرائیل آواز دے پہ وننزل من القرآن ما ہوا شفاء ورحمت للمؤمنین اللہ دا قرآن دے جڑا میں کو اپنے سینے دے نال لے دے میں ہوں دے ہوتے اپنے رحمت دامی وسینا ہوں کو اپنی رحمت عطا کرینا ہوں کو اپنی شفا عطا کرینا ہوں دی گھر کاروبار دے اندر برکت عطا فرمیدا اے میری گال نہیں دنیا دے کسی مولوی دی گال نہیں اے کسی حدیث شیخ الحدیث دی گال نہیں اللہ دا قرآن پیا دسین جتھا جتھا میرا ڈیرا لگ دے